السلام علیکم۔ ہاں جی دوستو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنی آں تسی ٹھیک ہووو گے۔ تے لوکیشن ویکھ کے تہانوں پتہ تے لگ ای رہیا ہووے گا، اسی آئے آں اج چھانگا مانگا۔ اسی گھمن پھرن آئے آں چھانگا مانگا تے جی جی، چھانگا مانگا جھیل دے اوپر۔ جھیل دے اوپر تے بہت مزہ آ رہیا اے۔ ساڈے نال موجود نیں امجد ملنگ صاحب، جو کہ چھانگا مانگا رہندے نیں تے ایہہ سب چیزاں نوں جاندے نیں۔ ایہہ سیڑھی وی بڑی سانوں ڈرا رہی اے تے اسی ایتھے جا رہے آں تے بڑا مزہ آ رہیا اے۔ تے بٹ صاحب، پانی وی وکھاؤ۔ جی جی۔ جھیل دیکھو جھیل۔ دوستو، تسی وی مزہ کرو ساڈے نال۔ اسی آئے سی کہ سارے دوستاں نال شیئر کریے ساڈا نواں ولاگ۔ تے سانوں اج بہت مزہ آ رہیا اے۔ تے امجد ملنگ صاحب ساڈے نال نیں تے بہت فنی۔ امجد صاحب، تسی کی کہنا چاہو گے میڈم موتیا دے نال؟ میں کہندا جی موتیا صاحب نوں وی تے جنے ایہنوں چاہن والے نیں، ایہنوں ویکھن والے نیں۔ ہاں جی جی، بولو بولو۔ اوہناں نوں بھائی جان میں کہاں گا کہ بھٹی دے ڈیرے تے جا تے ویڈیو ویکھو یوٹیوب تے، ایں کلک کرو کڑک کر تے، تے ساریاں ویڈیو تہاڈے سامنے آندیاں تے چھانگا مانگا وی تہانوں آواندے۔ تے جناب فنی فنی ویڈیو اوہدے تے آندیاں نیں، اوہ ساریاں ویکھیا کرو۔ مہربانی۔ ہاں جی۔ بھٹی صاحب ویڈیو بنا رہے نیں تے بہت اچھا لگ رہیا سانوں۔ تے ملنگ صاحب بہت فنی گلاں کر رہے نیں، سانوں بڑا مزہ آ رہیا تے نال اسی انجوائے کر رہے آں۔ تے اسی جی، تے جناب ساڈی شوٹنگ سی اپنا بھٹی دے ڈیرے دی، پوری ٹیم جیہڑی اے جناب ٹھہری ہوئی سی امجد ملنگ صاحب کول۔ ایہناں دا نال بالکل 3 نمبر بلاک ایہناں دا پنڈ اے، چھانگا مانگا جھیل توں 2 کلومیٹر دوری تے، 3 کلومیٹر دوری تے۔ اور ایہہ جناب سانوں الوداع کرن توں پہلے پہلے سانوں جھیل دا ایہہ جناب نظارہ دکھان لے کے آئے نیں۔ تے میڈم موتیا جی، تسی جھیل دے متعلق کی کہنا چاہو گے؟ پچھے دیکھو، بڑا پیارا ماحول اے۔ آ رہیا اے۔ میں 2-3 سال پہلے ایتھے آئی سی تے کافی مزہ آ رہیا سی، تے ہن تاں زیادہ مزہ آ رہیا کیونکہ ملنگ جی ساڈے نال نیں تے بہت فنی گلاں کردے نیں، سانوں بہت مزہ آ رہیا۔ تے تسی وی ساڈے نال نال ویکھدے رہو تے جھیل دا نظارہ لو۔ ایہہ ویکھو پانی کنا خوبصورت اے، اللہ پاک دی رحمت اے، پانی ویکھو کنا خوبصورت پانی اے۔ تے جناب اسی جا رہے آں تے ملنگ جی نے کہیا تہانوں الوداع کرن توں پہلے میں تہانوں جھیل دا نظارہ دوا دیاں۔ تے اسی کہیا جی مہربانی تہاڈی تے سانوں تسی ایتھے لے کے آئے او تے بہت شکریہ۔ جی ہاں جی، ملنگ جی، ملنگ جی، ایہہ دیکھو جی، کی ماحول اے جناب، کیا ایہہ جنگل چ منگل بنیا پیا جی۔ ہاں جی، تھلے آؤ تسی۔ تسی سنیا جیہڑے ایتھوں دے نلکے نیں، اوہناں دا پانی بہت ٹھنڈا ہوندا اے تے بہت مزے والا ہوندا اے۔ آؤ پانی وی وکھانے آں، ایتھے نلکا ہوئے گا اگے ملنگ جی ایتھے؟ نہیں جی، ایتھے نلکا نہیں ہیگا نزدیک۔ اور جیہڑا فلٹر والا پانی اے نا جی، اوہ فلٹر والے پانی نالوں چنگا پانی چھانگے مانگے دا اے۔ جی بالکل، اسی پی کے ویکھیا، بہت مزے والا پانی، محسوس ای نہیں ہوندا کہ ایہہ پانی انج دا اے یا کوئی مسئلہ، بہت اچھا پانی اے۔ ہاں جی، تے ایہہ بہت جناب ساڈے پاکستان دا نامور جنگل اے، چھانگا مانگا جنگل، تے اوہدے اندر اسی اج موجود ہاں۔ تے شام the time اے، بڑا اچھا موسم اے، تے پسینہ تے تہانوں میرے ویڈیو چ آ رہیا ہونا اے۔ حبس والا موسم اے اس ٹائم، کوئی ہوا نہیں، کوئی کجھ نہیں۔ نہیں، اینی وی حبس نہیں اے، سکون آ رہیا ساڈے نال، کیونکہ ملنگ صاحب نیں تے سانوں بڑا مزہ آ رہیا، نالے ملنگ صاحب نوں پسینہ آ رہیا۔ موتیا صاحب، گل ایہہ آ وی جیہڑا چھانگے مانگے دا نا، ایہہ آب ہوا درختاں دی، جی جی، ایہہ آکسیجن چھڈدے نیں۔ جی، آکسیجن ضرور لینا چاہیدا اے۔ تے اے سی نالوں ودھ مزہ چھانگے مانگے چ آندا اے۔ بالکل، ہاں، تے تسی وی ضرور آؤ، جنی گرمی اے نا، آ کے انجوائے کرو چھانگا مانگا، ٹھیک اے؟ بالکل جی، لاہور دے اندر تے درختاں دی کمی اے کجھ، کیونکہ ہر گھر دے اندر درخت نہیں لایا جا سکدا تے ہر بلڈنگ وچ وی نہیں لایا جا سکدا۔ تے بھٹی صاحب دی قمیض ویکھ کے تسی ڈرنا بالکل نہیں، ایہناں نوں ویسے ای پسینے آندے۔ ہاں، میں دوڑ لا کے آیا نا پچھے۔ ہاں جی، ایہناں نوں ویسے پسینے آندے رہندے تے سانوں ویکھو دوواں نوں پسینہ بالکل نہیں آیا۔ ہاں جی۔ اسی ایزی آں، بہت اچھا ماحول۔ جیہڑے میرے بھین بھرا نا، جنا ساڈا چینل استعمال کردے نیں، اوہناں نوں ساریاں نوں کہنے آں کہ چھانگے مانگے جنگل آ تے نالے سیل کرو، نالے مزہ لوو۔ واہ جی واہ۔ ہاں جی، بالکل جناب، بالکل۔ تے ایتھوں دی کیہڑی مشہور چیز اے اپنا امجد بھائی، جھیل؟ ایتھوں جی چھانگا مانگا پارک نا جی، جی۔ ایہہ بہت زیادہ مشہور ہیگی اے۔ تے اس توں علاوہ ایہدا شہد مشہور اے۔ اچھا، شہد۔ جی سر۔ فیر ہلدی ہوندی اے جی، جیہڑا کوئی سٹ پھیڑ لگ جاوے، جی۔ ددھ چ پا تے، جی۔ 2-3 چمچ اوہ لے لو، بندہ ٹھیک ہو جاندا۔ ملنگ صاحب، تسی مینوں ضرور دینی اے تے میں ضرور لے کے جانا اے۔ ہاں جی، شہد۔ تہاڈے نال وعدہ ہو گیا۔ جی جی، ملنگ صاحب وعدہ کر رہے نیں، تسی وی ویکھ رہے او۔ اک شہد دا جی تے اک ہلدی دا۔ ہاں جی۔ ادھا کلو دا پیکٹ میڈم صاحب نوں لے دیاں دے، ایہہ ہانڈی چ وی پان کرن دے تے نال جناب جی ددھ چ وی پا کے پین گے۔ ہاں جی، تاکہ ایہناں دے ہڈے مضبوط رہن۔ جے پسینہ سکان واسطے اوہنوں لایا جاوے تے؟ نہیں نہیں، اوہ نہیں میڈم کم دیندی۔ تے ایہہ میرے پچھے دیکھو تسی جناب، ایہہ بڑی مشہور پل اے، ایہنوں لکڑ والی پل وی کہندے آ۔ اور ایہہ پچھے جیہڑیاں نظر آ رہیاں، ایہہ اپنا تاراں ایہناں دے نال ایہہ جکڑی ہوئی اے۔ تے ایہہ بڑا جناب فلمی سین اے، تسی دیکھ سکدے او، بڑا ماحول اے، بہت زبردست ماحول اے۔ تے ایہہ تسی دیکھو جناب، تے ایہہ پچھے وی تسی دیکھو جناب، بہت زبردست نظارہ ہے۔ تے اللہ تعالیٰ دی قدرت ہے جناب۔ کیوں جی موتیا جی؟ ہاں جی، ہاں جی، بالکل، اللہ پاک دی بہت اچھی قدرت ہے، بہت اچھا نظارہ ہے۔ کم تاں ہوندے ہی رہندے نیں، کم تاں آپاں کردے ہی رہندے، بس تھوڑا جیہا ٹائم کڈھ کے اپنی زندگی نوں سکون دیو تے زندگی نوں انجوائے ضرور کرنا چاہیدا ہے۔ تے تسی لازمی آنا ایتھے۔ چلو جی، تہانوں کجھ ہور وی دکھانے آں۔ ہاں۔ جی تے سجنو تے مترو تے پیاریو، بھیناں بھائی سارے ساڈے دوست دیکھن والے جناب، تہاڈے واسطے اک ولاگ بنا رہے آں بڑا پیارا جیہا۔ ایہہ اپنا چھانگا مانگا جیہڑا جنگل ہے نا، اوہ پچھے دیکھو میڈم موتیا اور امجد کھڑے آ، تے میں کہیا ذرا جیہڑا نا جناب تہانوں دکھا دئیے، کیونکہ چھانگا مانگا اک ایسا جنگل ہے ساڈے پاکستان دا، بڑا وڈا جنگل ہے، بڑا نام اس جنگل دا ہے۔ تسی دیکھ رہے ہو کہ ایہہ پچھے سرسبز اور ایہہ ماشاءاللہ جی کیا بات، شام the time ہے اور ایہہ شوٹنگ ساڈی اج وائنڈ اپ ہوئی ہے فنی دی جیہڑی ساڈی، تے اسی کہیا چلو نظارہ لے آئیے جناب، تے تہانوں وی دکھا دئیے جو اسی گھومن پھرن آئے، میں کہیا جی تہاڈے نال شیئر کریے۔ تے جی تے ایہہ دیکھو جی، ملنگ صاحب اور میڈم موتیا جی بنا رہے نیں ٹک ٹاک تے ویڈیو تے۔ ایہہ دیکھو جی، کیا بات ہے جی۔ ہاں جی۔ تے امجد صاحب، اسی جناب پوری ٹیم دی طرفوں جناب تہاڈا شکریہ ادا کرنے آں۔ تسی جتنی محبت بخشی، جنا ٹائم دتا، ساڈی سوچ توں وی زیادہ جناب تسی پیار دتا جناب۔ تے اوہدے واسطے صاحب، ساڈی تے جان حاضر تہاڈے واسطے۔ تسی ساڈے استاد ہو تے انشاءاللہ تعالیٰ اللہ دے حکم نال تہاڈے نال آں مردے دم تک۔ چلو سر، لو you. Madam جی، ایہہ بڑے اچھے انسان نیں۔ جی جی، امجد صاحب۔ امجد ملنگ صاحب دی میں تاں سٹارٹ توں تعریف کیتی ہے، بہت اچھے نیں۔ ہاں جی، تے اسی جناب ہن الوداع کراں گے، کیونکہ اپنا کجھ ٹیم ساڈے کول ٹھہری ہوئی، دوسری ساڈا ویٹ کر رہے نیں۔ تے اسی جناب تہاڈے کولوں اجازت چاہواں گے۔ کیوں میڈم جی، اجازت لوو ہاں دوستاں کولوں۔ جی جی، اللہ حافظ۔ میں تہاڈے نال ولاگ شیئر کرنی آں، تہانوں پتہ ہے ڈیلی۔ تے میں انشاءاللہ فیر حاضر ہوواں گی اپنے نویں ولاگ نال۔ تے اوہناں تائیں میرے چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا۔ میرا چینل بھٹی دا ڈیرہ، اوہدے تے میرا ولاگ آن کرن گے، میرے فنی ویڈیو سب تہانوں میں دکھایا کراں گی۔ تے جی مہربانی، شکریہ جی۔ اللہ حافظ۔